تھوڑی جی تقریر کرنی زیادہ دو جو ٹائم استادان اعلان کریں دو میں کر لینا. السلام علیکم. کیوں جی جناب کیا حکم ہے جی چلتے ہیں ہاں جی ہاں جی. السلام علیکم ورحمۃ اللہ. نحمدہ و نصلی علی رسولہ الکریم. الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. واللہ ولی المومنین. حضرات تواڈے سامنے مناظر اسلام اور مفکر اسلام اور مجاہد اسلام اور مسلک اہل حدیث دے عظیم ترجمان ساڑھے واسطے انتہائی قابل عزت اور قابل احترام محترم المقام حضرت مولانا رانا شمشاد احمد سلفی صاحب حفظہ اللہ تعالی، جنہاں نے مسلک اہل حدیث دی صداقت نو بھی بیان کیتا ہے اور تاریخ نو بھی بیان کیتا ہے. الحمدللہ ثم الحمدللہ. اور حضرت سلفی صاحب تو پہلے خطیب اسلام اور مبلغ اسلام اور واعظ دل نشین حضرت مولانا سیف اللہ خالد صاحب، جنہاں نے ماشاءاللہ بڑا اچھا جاندار شاندار خطاب فرمایا ہے. تسی اس بات نو اچھی طرح جان دے ہو کہ مناظر اسلام اور مسلک اہل حدیث دے عظیم ترجمان اور ساڑی جند جان اور قابل احترام حضرت مولانا قاضی عبدالرشید ارشد صاحب حفظہ اللہ تعالی اسٹیج تے تشریف فرمانے. اور میں اپنے برخردار ماشاءاللہ مطیع اللہ پٹی صاحب نو مبارک دینا اور دیگر تمام نوجوان اور دیگر جماعتی تمام احباب اور سامعین اکرام کہ جلسہ بڑا ہی کامیاب اور کامران جلسہ ہے انشاءاللہ تعالی. میرے تو بعد فاضل نوجوان خطیب دل نشین حضرت مولانا بنیامین عابد صاحب خطاب فرمان گے اور انشاءاللہ مناظر اسلام حضرت مولانا سید سبتین شاہ صاحب نقوی وہ بھی الحمدللہ تشریف لے آ رہے نے، بلکہ آ چکے نے ماشاءاللہ. چوہان صاحب، حافظ سلیمان یزدانی صاحب جو کہ بہترین اور عالی شان خطیب نے سڑی جماعت دے، محترم چوہان صاحب فرما رہے ہیں کہ شاہ جی تشریف لے آ چکے نے. میرے عزیزو میں تھوڑیاں جیاں باتاں کرنیاں نے. کل ہڑپے شہر دے اندر جمعہ پڑھایا چیچا وطنی دے کول، اور شام دی نماز تو بعد ملتان تقریر، اتھو تقریر کر کے پتو کی دے کول جمبر آ کے تقریر، اتھو پھر میں گجراں والا پہنچیا اور اج نارنگ منڈی تو اگے بدو ملی اثر تو بعد درس، اور اتھو میں اتھے تواڈے کول حاضر ہویا. میں تھکیا نہ ہوا تو میں ساری رات بہ کے پروگرام سننا اپنے واسطے بہت بڑی سعادت سمجھنا اور بہت بڑا اعزاز سمجھنا. میرے عزیزو جدو میں کسے وقت کہہ دیاں کہ میری تقریر کروا دیو پھر محسوس نہ کریا کرو. میں کدی بھی اس معاملے دے اندر کالا نہیں پیا جب تک کوئی نہ کوئی مجبوری نہ ہوئے. دوسری بات یہ ہے جڑے نوجوان خطیب نے انہوں نے ساری رات ساڑھے طرح سٹیج تے بہنا چاہیے ہے، اور انہوں نے 3 بجے بھی ٹائم ملے تے تقریر کرنی چاہیے، 4 بجے بھی ٹائم ملے تے تقریر کرنی چاہیے، اور اذان کہن دا ٹائم ملے تے اذان کہنی چاہیے. انہوں نے کالیاں نہیں پہنا چاہیے. دعا کرو اللہ سارے علماء دی حفاظت فرمائے. میں اللہ دے ولیاں دے بارے چند باتاں تواڈے گوش گزار کرنا چاہنا. اللہ کریم نے ارشاد فرمایا
واللہ ولی المومنین، اللہ کمل حاکمین فرماندے نے کہ مومنین دا اللہ دوست سارے مومن اللہ دے دوست نے، اور اللہ سونا مومنہ دا دوست ہے۔ سبحان اللہ۔ اللہ دے نال دوستی یہ بہت بڑی سعادت دی بات ہے۔ جیڑا شخص اللہ دا دوست بن جائے، اللہ دے نال پیار پہ جائے اور اللہ دے نال محبت ہو جائے، میرے عزیزوں اور بھائیوں، اللہ نال دوستی اور اللہ دی ذات دے نال پیار اور اللہ دی ذات تے توکل اور اللہ دی ذات تے بھروسہ اور اللہ دی ذات تے ایمان، جو ساری کائنات دا حاجت روائے اور ساری کائنات دا مشکل کشا ہے، اس دے نال پیار یہ بہت بڑی بات ہے۔ قرآن پاک نے فرمایا ہے، رب رحمان فرمانے نے والذین آمنوا اشد حبا للہ، خالق کائنات فرمانے نے وہ لوگ جو ایمان والے نے، اشد بڑے مضبوط نے اور بڑے پکے نے اور بڑے سچے نے، حبن محبت دے اندر اور پیار دے اندر، للہ اللہ دی ذات دے نال محبت دے اندر پکے بھی بڑے نے تے سچے بھی بڑے نے۔ کہو سبحان اللہ۔ اور میرے عزیزوں اور بھائیوں، اللہ دی ذات دے نال پکیاں ہونا اور اس دی محبت دے اندر سچیاں ہونا اور اس دے پیار دے اندر مضبوط ہونا اور اس دی محبت دے اندر اپنے آپ نو میرے دوستو مٹا دینا اور اپنے آپ نو رلا دینا، یہ بہت بڑی عزت دی بات ہے۔ اگر کوئی عزت چاہتا ہے، وقار چاہتا ہے، نکھار چاہتا ہے، اگر کوئی شان مرتبہ مقام چاہتا ہے، آسمان تو آواز آندی ہے، تو میری ذات دی خاطر اپنے آپ نو مٹا کے وخا دے، میں جہان دے اندر تینو چمکا کے وخا دیا گا۔ میرے تیرے پیر و مرشد محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے نواسے حضرت حسن کہو رضی اللہ تعالی عنہ، پاک پیغمبر علیہ السلام دے نواسے نے، حضرت علی رضی اللہ تعالی عنہ دے بیٹے اور حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے لخت جگر، اور صدقے جاواں سب تو اونچا خاندان اور بڑا مرتبہ تے بڑا مقام اور جنت دے نوجوانہ دے سردار اور مومنہ دے دلاں دی بہار۔ کہو سبحان اللہ۔ اتنا مرتبہ اور اتنا مقام، پیدل حج کرن واسطے مدینے تو تیاری کر لی، مکے وال پیدل حج کرن واسطے پوچھو قاضی عبدالوحید صاحب نو پوچھو اور پوچھو پٹی صاحب نو پوچھو مناظر اسلام صاحب نو پوچھو علماء نو، اتنا سفر مکے تو مدینے تو مکے دا 5 گھنٹے دا کار تے سفر ہے، پیدل کتنا ہوئے گا؟ پیدل چل پے۔ کسی نے کہا پیارے حسن سواری موجود ہے اور سواریاں دی سہولت موجود ہے، پھر تسی پیدل جا رہے ہو؟ آپ فرماندے نے جتنا میرا اللہ اونچا ہے اور جتنا میرا اللہ اعلیٰ ہے اور جتنا میرا رب بلند و بالا ہے اور جتنا میرا الہ عظیم ہے اور جتنا اس دا کار عظیم ہے، میرا دل کردہ پیدل جاواں، اس دی شان دے مطابق جاواں، اس دی عزت دے مطابق جاواں۔ سبحان کہ اپنے آپ نو اگر رلا دیا اللہ دی خاطر پھر بھی حق نہیں ادا ہوندا، اپنے آپ نو رول دیا اللہ دی خاطر بولو پھر بھی اللہ دی عظمت دا حق ادا نہیں ہو سکتا۔
اور عزیزو مدن چک دے دوستو اس گل نو پلے بن لو، خوش ہو جو اس بات پہ حضرت سلفی صاحب دے خطاب دے بعد میں ان کے خطاب کی تائید میں آپ کے سامنے یہ بات آج مدن چک میں کھل کے کہنا چاہتا ہوں۔ الحمدللہ صحابہ کا عقیدہ قرآن و سنت، تابعین کا عقیدہ قرآن و سنت، تبع تابعین کا عقیدہ قرآن و سنت، علماء حق کا عقیدہ قرآن و سنت، شہداء اسلام کا عقیدہ قرآن و سنت، مومنین کا عقیدہ قرآن و سنت، موحدین کا عقیدہ قرآن و سنت، اللہ کے دوستوں کا عقیدہ قرآن و سنت، اور مجاہدین کا عقیدہ قرآن و سنت۔ اس بات پہ اللہ کا شکریہ ادا کرو، صحابیوں کا عقیدہ قرآن و سنت ہے، آج وہابیوں کا عقیدہ قرآن و سنت ہے۔ سانو اللہ نے کتنا اعلیٰ عقیدہ الحمدللہ عطا کیتا ہے، اور ساڈے اللہ نے سانو کس قدر بے مثال تے با کمال تے لاجواب مسلک عطا فرمایا ہے۔ دعا کرو اللہ سارے نو عقیدہ اہل حدیث عطا کرے، اچھی آواز نہ مل کے کہو آمین۔ اس جگہ تے مینوں ایک گل یاد آئی، ادھر جڑے بندے بول دے نا، آ جڑے اسٹیج دے سجے پاسے نے 2 مرتبہ منع کیتا ہے کچھ خدا دا خوف کرو، تے یا پتر مینوں تقریر مکا لین دیو پھر بولیا جی، میں اس وقت مجبور ہاں تقریر ختم کر لین دیو، اس تو بعد بولیا جے پھر انشاءاللہ دیکھو تانوں کیویں چپ کرانے۔ کم از کم خدا دا خوف کہ رب دی گل سنائی جا رہی ہے، اے کوئی نون لیگ دا جلسہ نہیں، اے کوئی کاف لیگ دا جلسہ نہیں، اے کوئی عمران خان دا جلسہ نہیں، اے کوئی جناب میرے دوستو سیاسی جلسہ نہیں، اے کوئی ایرے وغیرہ نتھو گھرے دا جلسہ نہیں، رب دے سچے قرآن دا جلسہ ہے، مصطفیٰ دی مٹھی زبان دا جلسہ ہے۔ اپنی زبان وچوں کوئی جملہ بول کے رب دی ذات نو ناراض نہ کرو، اپنے آپ نو تباہ ہو برباد نہ کرو، رب دے قرآن دا حیا کرو، مصطفیٰ دی حدیث نال وفا کرو، اور اپنے اللہ نو راضی کر کے اج رات اپنے گناہاں نو بخشوا لو اور رسے ہوئے مالک نو منا لو۔ اللہ تو ساڈے تے راضی ہو جا، آنکھوں مل کے آمین۔ آواز نہیں آئی؟ اور میرے شیخ صاحب نے کیسا جملہ بولے ہے، ایک ہے واحد اور ایک ہے احد۔ اللہ تیری ذات پہ قربان، اللہ تیرے فیصلے پہ قربان۔ اور حضرت سلفی صاحب چند مہینے ہوئے، پروگرام تھا بہاول نگر کے قریب چاوے کا چک میں، تو وہاں فرمانے لگے آج شان صدیق پہ منظور، آج شان صدیق پہ ایک بات نوٹ کر لے، کہو رضی اللہ تعالیٰ عنہ۔ فرمانے لگے کہ واہ صدیق تیری عظمت کا کیا کہنا، تو رحمت کائنات کو کاندھوں پہ اٹھا کر غار ثور میں لے گیا۔ ہم نماز پڑھتے ہیں جنت کے لیے، ہم عمرہ کرتے ہیں جنت کے لیے، حج کرتے ہیں جنت کے لیے، تہجد پڑھتے ہیں جنت کے لیے، جہاد کرتے ہیں جنت کے لیے، روزہ رکھتے ہیں جنت کے لیے، اعتکاف بیٹھتے ہیں جنت کے لیے، صدقہ خیرات کرتے ہیں جنت کے لیے، تبلیغ کرتے ہیں جنت کے لیے۔ ہائے ہائے صدیق تیری عظمت کا کیا کہنا، تو جنت کو کاندھوں پہ اٹھا کر غار ثور میں لے گیا۔ اور میں نے بات کو آگے بڑھایا اور میں نے عرض کی، حضرت سلفی صاحب آپ تو ہمارے استاد ہیں، ہم تو آپ کے خادم ہیں،
میں آپ سے دعا لینے کے لیے بات کو آگے بڑھانا چاہتا ہوں. میں نے کہا جنت بڑی خوبصورت ہے, جنت بڑی حسین ہے, جنت بڑی جمیل ہے, جنت بڑی پرامن ہے, جنت بڑی پرسکون ہے, جنت بڑی چمکدار ہے. سنو, مجھے کعبے کے رب کی قسم ہے, جنت اتنی حسین نہیں جتنا آمینہ کا لال حسین ہے, اور جنت سے کروڑ درجے بدر منیر عظیم بھی ہے اور نفیس ترین بھی ہے. کہو صلی اللہ. آواز نہیں آئی؟ بولو صلی اللہ علیہ وآلہ وسلم. اللہ نال دوستی, اللہ نال پیار. چند دن ہوئے اسی ایک اللہ والے دی زیارت لی گئے. حضرت مولانا عبد الرشید صاحب مجاہد آبادی حفظہ اللہ تعالی, جنہوں اللہ نے مسلمان کیتا اور مسلمان کرن دے بعد اہل حدیث بنایا, اور اللہ پاک نے شیخ الحدیث بنایا اور ہزاراں اہل حدیثاں دا استاد بنایا. اللہ انہاں دی زندگی دراز کرے. جتنا مجمع بول دے نہیں اچھی آمین کہو, پیار نال کہو آمین. انہاں کول بیٹھے لاہور, گل سنائی بڑی پیاری گل. فرمان لگے بیٹی وال ویکھو شفقت دی نظر دے نال, اور بہن وال ویکھو رحمت دی نظر دے نال, اور اگر بیوی وال ویکھنا ہے تے حکومت دی نظر دے نال. تانوں اللہ نے حاکم بنایا. اور کتے موج میلے نال یا کتے موڈ وچ ویکھن دا پروگرام ہوئے کہ میں حاکم ہاں, رب نے مینوں سرداری دتی ہے, تے بیوی وال ویکھو حکومت دی نظر دے نال. اگے جڑے انہاں لفظ فرمائے, اگلے لفظاں تے رو پے, اکھاں وچوں آنسو آ گئے. فرمان لگے ماں وال ویکھو اطاعت دی نظر نال, ماں دے سامنے نظراں اچیاں نہ کر بئی کتے مالک ناراض نہ ہو جائے. ماں وال دیکھو اطاعت دی نظر نال, اطاعت والدہ دی اطاعت, باپ دی اطاعت. اور میں تو انہوں جھٹکی جی بولی جو سنا دیں تو انہوں آپ ہی سمجھ آ جائے گی. ناراض ہو جائے نا, ناراض بیوی ناراض ہو جائے, خاوند ناراض ہو جائے بیوی نا, جا چلی جا اپنے ماں پیو کو, بچے مینوں دے جا, بچے مینوں دے جا, بچے لے لے. آپ انہوں بھیج دیتا ماں باپ دے کول, رات پئی تے ساریاں بچیاں تے سارے بچے کی کہن, امی امی. تو کولے تے تیرا نا ہی کوئی بچہ نہیں لیندا, او ماں پیو کول گئی ہے امی. تینوں اجے بھی اپنی اوقات دا پتہ نہ لگے. تو کولے تے کوئی بچہ ابو جی نہیں کہہ رہا, او ماں پیو کول گل چھڈی, آپ او دے ماں باپ کول تے پھر بھی بال کہندے ابو امی امی. ساری زندگی ماں کے نام کرتا ہوں. حضرت شیخ صاحب, حضرت سلفی صاحب حفظہ اللہ تعالی, ساری زندگی ماں کے نام کرتا ہوں. میں خود کو ماں کا غلام کرتا ہوں. ہر گھڑی ہر لمحہ اولاد پہ قربان, جو ہیں مائیں ان کو سلام کرتا ہوں, جو ہیں مائیں ان کو سلام کرتا ہوں. جہاں دیکھتا ہوں لفظ ماں لکھا ہوا چومتا ہوں اور اس کا احترام کرتا ہوں. میری زبان کو پھر سے مل جاتی ہے مٹھاس جب بھی ماں سے کلام کرتا ہوں. اللہ تو ماں کتنا عظیم رشتہ بنایا ہے. میرے عزیزوں اور بھائیوں, یاد رکھو اس گل, اللہ سبحانہ و تعالی دے دوستاں نو ملیا کرو, انہاں کولوں دعا کروایا کرو, اور انہاں دے کول بیا کرو. حضرت مولانا عبد الرشید صاحب مجاہد آبادی حفظہ اللہ تعالی ایک جگہ تے تقریر کر رہے سن. میں انہاں دی تقریر دے دوران چلا گیا. فرمان لگے, او پتر
اور پتر منصور گل سن لے، گل یاد کر لے، اگر کوئی دعا دا جملہ زبان تے نہ آئے، پچھلی رات دا ٹائم ہوئے، صرف اینے لفظ ہی تیرے منہ نکل جاننا، میرے اللہ اور میرے سونے اللہ، اللہ اور میرے سونے اللہ، اتنے الفاظ ہی زبان تو ادا ہو جان، آسمان تو آواز آندی ہے، اگر اس تو اگے تیرے کولوں نہیں کوئی جملہ بولیا پیا جاندا، میں بولنا وا، دس کی گل ہے، سبحان اللہ، میں تیرا رب ہو کے کہہ رہے ہیں، دس کی گل ہے، اساں اونوں الہ منیا ہے، اونوں حاجت روا منیا ہے، جو دل دیاں کیفیتاں نو جاندا ہے، اور جس دا مقام اور جس دی طاقت اور قدرت اور قوت ہے، وَيَعْلَمُ خَائِنَةَ الْأَعْيُنِ، نہیں پہ بول دے، اچھی کہو، وَيَعْلَمُ خَائِنَةَ الْأَعْيُنِ وَمَا تُخْفِي الصُّدُورِ، خالق کائنات نے فرمایا میں تو اتنا باریک بھی نہ، میں اتنا باریک بھی نہ، جیڑی اکھ زمین تے خیانت کر دیے میں عرش برین تے ویکھ رہا ہاں، اور دل دے اندر جیڑی بات آندی ہے میں عرش برین تے جاننا وا، اکھ دی خیانت نو جاننا وا، دل دی سوچ نو جاننا وا، اکھ دی خیانت نو دیکھنا وا، اور دلان دے ارادیاں نو جاننا وا۔ سارے بولو دلان دے ارادے جانن والا کون ہے؟ ایویں لوگ بھولے پھر دے ہے بندہ تے بڑیاں بی بی ہے، چوہان صاحب کتے گئے نے؟ ایتھے بہنا یار، ادھر اتے ہے بندہ تے بڑیاں، ہے بندہ تے بی بی بنن دا بڑا چاہ، پگ بنی ہے، اینک جناب لائی ہے، سرما پایا ہے، داڑھی رکھی ہے، بڑا ٹشن مشن کڑیا تے کہندا کی ہے، یا گنج شکر ہجویری خالی چوڑی پردے تو میری، میں پکی منگتی تیری، ہے بندہ بڑی بی بی ہے، یا گنج شکر ہجویری، یا اللہ ایک تیرے اگے دعا کرنے ہاں، یا اللہ اس زرداری نو لے جا، آمین تے کہہ چھڑو۔ بجلی الحمدللہ میرا خیال ہے آ گئی ہے، بجلی آ گئی ہے، تسی ایک دعا کر دیو مل کے، اللہ زرداری کو جان چھڑائے، یار انج کرو سارے مل کے آمین آکھو، اللہ ساڈی دے کو جان چھڑا، اور الٹیاں سانو تڑیاں لاندا ہے، میں مولویوں کو جانتا ہوں، الٹیاں تڑیاں لاندا ہے کو میں مولویوں کو جان، مولوی کیا کریں گے پتر، مولوی تجھے وڈی عید پہ کریں گے، اور چوڑ زمانے دیا تیری کھال تے مرید کے آلیاں بھی نہیں لینی، بلکہ چاہیدہ ہے وے اے دی کھالے جو توڑی پا کے تے سیمپل دے طور تے کھیالی چوک جو لٹکا دیتا ہے۔ دعا کرو اللہ سانو کوئی چنگا حکمران دے، آمین تے کہو، ہے بندہ اور بڑا بی بی بنن دا چاہے پناہ کر یارے نا، ہے بندہ تے بی بی بنن دا بڑا چاہ، کہندا کی ہے، یا گنج شکر ہجویری خالی چوڑی پردے تو میری، میں پکی منگتی تیری، تینو داتا کہندے، تینو داتا کہندے، میں ہر ٹائم ضائع نہ کر، اہل حدیثاں دی للکار سن لے، یا میرے رب رحمان تیرا کھاوے سارا جہان، میں ایسے واسطے پھر جواب دیتا، میں آکھیا چلاؤ جی بیلیا چلا دے پتر شاہ بھائی، یا میرے رب رحمان تیرا کھاوے سارا جہان، تو داتا کلا میرے سونے اللہ۔ حضرت سلفی صاحب تواڈے خطاب دی تائید دے اندر وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ قُلْ هُوَ اللَّهُ أَحَدٌ
اگے سننا ذرا فمن کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربہ احدا۔ اللہ تیرے قرآن تو صدقے قل اوحی الی انہ استمع نفر من الجن فقالوا انا سمعنا قرآنا عجبا یہدی الی الرشد فآمنا بی ولن نشرک بربنا احدا۔ سبحان اللہ، ساڈا داتا کلا ہے، بولو ساڈا داتا۔ حضرت یونس نے پکارے تینو، حضرت یونس نے پکارے تینو، ربا معاف کر دے تو مینو، پیٹ مچھلی دے وچ میں کلا، تیرے تو سوا کوئی نہیں اللہ۔ حضرت یونس نے پکارے تینو، ربا معاف کر دے تو مینو، پیٹ مچھلی دے وچ میں کلا، تیرے تو سوا کوئی نہیں اللہ۔ یا میرے رب رحمان تیرا کھاوے سارا جہان، تو اے مالک کلا، تو اے خالق کلا، میں تیرے کولوں ہی منگدا۔ کہو سبحان اللہ اونچی آواز سے، ذرا مل کے بولو، ذرا زور سے بولو، ذرا گرج کے بولو، ذرا اونچا بولو، ذرا پیار سے بولو، ذرا ذوق سے بولو، ذرا شوق سے بولو، اور بقول اپنے قائد محترم کے ہائے ہائے پھر میں کہہ دوں، میں کہنے لگا ہوں۔ تو آکھیا سگار تو نہ منگی، تو آکھیا سگار تو نہ منگی، تے میرے کولو منگدا نہ سنگی، میں تیرے کولو ہی منگدا، میں تیرے کولو ہی منگدا، میں تیرے کولو ہی منگدا، نہیں شرک دے پاسے لنگدا۔ یا میرے رب رحمان تیرا کھاوے سارا جہان، تو اے قادر کلا، تو اے رازق کلا۔ ساری دنیا دا الہ حاجت روا کون ہے؟ اچھی بولو کون ہے؟ اللہ۔ اہل حدیثو اس بات تے اللہ دا شکریہ ادا کرو، رب کائنات دی ذات دا شکریہ ادا کرو جیڑا کلا ساری کائنات دا حاجت روا، ساری کائنات دا مشکل کشا۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ گونج پا دیو، کہو سبحان اللہ۔ تیاں پتر دین والا کون ہے؟ عزت ذلت دا مالک کون؟ موت و حیات دا مالک کون؟ تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور۔ اور میرے عزیزو ایک توحید دا جملہ بڑا ایک ساڈا یار ہے جمعہ خان اوڈ او کتھے جناب ضلع ویاڑی، ضلع وہاڑی، چک نمبر 55 حاجی خالد صاحب دا چک۔ میرے دوستو جمعہ خان اوڈ نے بڑی پیاری گل کیتی، توحید دا جملہ بولیا اوڈاں دی بولی چ، کہندا تیاں دے لا اللہ چی مرجی پوت دے لا۔ امجد فاروق یزدانی صاحب گل سنن والی جے، امجد فاروق یزدانی صاحب گل سنن والی جے، متی اللہ صاحب پٹھی صاحب ادھر گل سننا ذرا توجہ فرمانا۔ کی آکھیا جمعہ خان نے؟ بڑی پیاری گل کی تھی، بڑی تیاں دے لا اللہ چی مرجی پوت دے لا، اللہ چی مرجی کچھ نہ دے لا، اللہ چی مرجی او ہے بڑا لجپال، اللہ دی سوا کوئی نہ سہ دکھ دے وے جونا ٹال، اللہ دے سوا کوئی نہ سہ۔
اللہ دے سوا کوئی نہ سہ دکھ دیوے جونا ٹال اللہ دے سوا کوئی نہ سہ دکھ دیوے جونا ٹال سلفی صاحب آج تانوں ایک درخواست نا ایتھے سناواں اپنی مولانا بنیامین عابد صاحب مبلغ اسلام بیٹھے نے حضرت قاضی صاحب بیٹھے نے مناظر اسلام بلکہ اس دور دے اندر حضرت روپڑی صاحب رحمت اللہ علیہ دے بعد حضرت سلفی صاحب سلطان المناظرین بیٹھے نے اور گل سنو رب دا شکریہ ادا کرو اسی کہنے ہیں تو ہی پتر دین والا ہے جاؤ جہان پھر کے ویکھ لو ساریاں نالوں منڈے بھی ود وابیاں نو ہی دتے سو ایک مولوی میرے کو آیا ایک مولانا صاحب بڑی دیر دی گل آئی تو 18 سال پہلا میں فیصلہ آباد گلبرگ اے خطیب سا تو ایک مولانا صاحب آئے کہنے لگے میں چندے واسطے آیا میں کہا کنے بچے جے کہندا ایک بیوی جو 24 ایک بیوی جو 24 دو فوت ہو گئے نے اور 22 زندہ نے میں انہوں دا اعلان کیتا 8000 روپیہ چندہ ہویا اس وقت 8000 روپیہ انہوں چندہ ہویا ایک بندہ کلا میں دسیا انہوں دے 24 بچے جے 2 فوت ہو گئے نے 22 زندہ نے ایک بندہ 10,000 لے کے آیا کہندا صرف تیرا انعام ہے تو تے لینا لا چھڑی اے صرف تیرا انعام ہے اے ابتیاں پتر کون دیندا بولو اب بولو تائیں تے منظور گناہگار حاجز انکسار ساری جماعت وچوں بیکار بے علم تے بے عمل تے بے عقل بندہ تائیں تے اعلان کردا ہے تے دعوت دیندا ہے تیاں دیوے پوت دیوے اسے دی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھے گا تیاں پوت یارو موتی انمول نے سارے اختیار میرے اللہ کول نے تے گل سن والی جے اج بندے تو رب نو پلا چھوڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اکھاں وچ موتی جڑے گول گول نے سارے اختیار میرے اللہ کول نے سارے بولو کدے کول نے سارے اختیار مالک کائنات دے کول تائی تے منصور اعلان کر دے کہندا اے سارا اے کمال میرے سونے رب دا وکھو وک شکلاں دنیا وکھو وک شکلاں دنیا رنگ رنگ دی ساری مخلوق او دے کولو منگ دی کلا اے راکھاؤ سارے جگ دا اے سارا اے کمال میرے کلے رب دا کتے میرے اللہ سونے بارش پائیے کتے میرے رب سونے توپ لائیے اور کتے پہ بدل خالی ایویں گجدا اے سارا اے کمال میرے سونے رب دا تے میں قائدین دی موجودگی دے اندر اعلان کرنا چاہنا اللہ سبحانہ و تعالی دی ذات دا شکریہ ادا کر دیا ہویا اعلان کرنا چاہنا منظور تے رب بڑا مہربان جے ہر جگہ کردہ حق دا اعلان جے اور کل ملتان آج مدن چک گج دا اے سارا اے کمال میرے کل رب دا ایک حدیث امام کائنات جناب محمد بولو اچھی آواز نہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی فرما دینے آپ نے ارشاد فرمایا لا ينبغي لأحد ان يسجد لأحد الا اللہ میرے پاک نبی علیہ السلام نے ارشاد فرمایا کسے واسطے جائز نہیں کہ وہ کسے نو سجدہ کرے کیا مطلب ہے بندے واسطے جائز نہیں بندے نو سجدہ کرے حق بندا کہ بندہ صرف معبود نو سجدہ کرے سارے بولو سجدہ کنو کرنا ہے اور سادہ لفظہ دے اندر اپنے قائد محترم حضرت رانا صاحب دے خطاب دی تائید دے اندر اے بات کہنا چاہنا وا
اور دوستوں کدی خیال کیتا جے ایتھے بندے بندیاں نو پوچھدے نے ہاں یار دس تسی کنے بھائی کہندا اسی 7 بھائی ہاں میرے دوستو پوچھدا بھیڑاں کنیاں انیاں بھیڑاں یار کتھے رہنا فلاں جگہ تے رہنا پوچھن لگ پیا شادی ہوئی ہاں جی شادی ہوئی پتر تیرے کنے کہندا میرے 5 پتر کدی کسے پوچھیا کسے نو ابے کنے نہیں سارے نو پتا ہے کہ والد ایک ہی ہوندا ہے اچھی بولو والد آواز نہیں آ رہی والد ایک ہی ہوندا ہے اور سنو ایسے طرح بی بی دے کول بہ جائے نہیں بھین کنیاں تیاں نہیں میریاں 5 تیاں نے نہیں بھین کنے پتر نہیں میرے 7 پتر نے نہیں بھین کنے خامد نہیں او کہندی کھلو جا اتریے میرا دل کردا تینو تار ننگی کر کے لاواں تاکہ ایتھے ہی پھٹک کے مر جائے او میں کون تو ایہو جی گل کرن والی خامد کنے نہیں اور سنو جس طرح عزت تے وقار تے ایمان تے غیرت والے واسطے باپ ایک کے اسی طرح غیرت تے ایمان والے واسطے اللہ دی ذات ایک کے جس طرح عزت تے غیرت تے عظمت تے شان تے مرتبے تے فضیلت والی شرم و حیا والی بیوی واسطے خامد ایک کے اسی طرح غیرت تے شرم والے واسطے خالق بھی ایک کے اللہ سارے نو توحید دی سمجھ عطا فرما اچھی آمین کہہ دیو جتنا مجمع آواز نہیں مل کے کہو اللہ کیڑے لفظاں دے اندر تیرا شکریہ ادا کریے تو کتنا مہربان آؤ توجہ فرمانا ذرا رب کائنات دا فیصلہ مالک کائنات نے فرمایا میرے دوستان دی علامت کیا ہے الذین آمنو کہو سبحان اللہ قرآن پاک دی آیت سن لو رب کائنات نے فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون مالک کائنات نے فرمایا میرے ولیاں دی علامتیں ہیں میرے ولیاں دی علامتیں ہیں ایمان والے پرہیزگار میرے کولوں ڈرن والے میرے نال محبت کرن والے میرے حکم منن والے میرا احترام کرن والے میرے تے ایمان لے آن والے میرے تے توکل کرن والے مینوں ایک شاعر اسلام یاد آئے مولانا عبدالوحید ربانی اکاڑے والے رحمت اللہ علیہ اللہ انہاں دی قبر نو جنت دی کیاری بنا آنکھوں مل کے آمین اللہ جنت چونہ دے درجے بلند فرما شاعر انقلاب شاعر بے مثال شاعر لاجواب میرے دوستو حضرت مولانا حافظ عبدالوحید ربانی صاحب رحمت اللہ علیہ اکاڑے والے بڑی پیاری بات کر گئے اساں اللہ نو مشکل کشا سمجھے آئے مینوں انہاں نال پیار بڑا سی حضرت شیخ القرآن صاحب رحمت اللہ علیہ دا تذکرہ کر کے بہت روندے تے دعاواں بڑیاں کرتے حضرت شیخ القرآن صاحب رحمت اللہ علیہ دے نال بڑی محبت تے بڑا پیار مولانا حافظ عبدالوحید ربانی صاحب فرمایا کر دے اور جناب شیخ القرآن صاحب رحمت اللہ علیہ دے نال بڑی محبت کریا کر دے اور مینوں ایک دن فرمان لگے مینوں تیرے نال بڑا پیار ہے میں بڑی تیرے واسطے تنہائی دے اندر رات دیاں تاریکیاں دے اندر دعا کرنا وا جدوں مینوں پتہ لگیا نا کہ تو شیخ القرآن صاحب مولانا محمد حسین صاحب شیخوپوری رحمت اللہ علیہ دی تقریر تے اہل حدیث ہوئے ہیں اس دن دیاں تیرے لیے انیاں دعاواں کرنا میرا حق بندا انہاں لی دعاواں کراں اللہ پاک شیخ القرآن صاحب دی قبر نو منور فرمائے اللہ میرے والدین دیاں قبراں جنت دے باغیچے بنائے اللہ مولانا عبدالوحید ربانی صاحب اکاڑے والے رحمت اللہ علیہ دی قبر نو اللہ جنت دی کیاری بنائے سارے مل کے آمین کہو بڑی پیاری بات بڑی پیاری بات کر گئے بڑی پیاری بات اساں اللہ نو
मुश्किल कुशा समझे असा अल्लाह नू मुश्किल कुशा समझे सब दा हाजत रवा बस खुदा समझे असा अल्लाह नू मुश्किल कुशा समझे कदी पाक पतन कदी लाहौर तू अपनी इंसानियत ते भी कर गौर तू ते बगदाद और तू ते बगदाद और तू ते बगदाद जन्नत दारा समझे असा कमली वाला पेशवा समझे गूंज पा दियो मिलके सल्लल्लाहु सारे बोलो सल्लल्लाहु अलैहि वालैहि वसल्लम तौहीद दा मसला कोई जनाब किसे अंदाज नाल बयान कर रहा काजी अब्दुल रशीद साहब अरशद मुनाजरे दी सूरत दे अंदर हजरत सल्फी साहब अल्हम्दुलिल्लाह तदरीस और तकरीर और तहरीर दी सूरत दे अंदर तौहीद सुना रहे हैं और कोई जुमा पढ़ा रहा है कोई हफ्ता इतवार सोमवार मंगल बुध नू जनाब खिताब कर रहा है लोकां नू तौहीद सुना रहा है और कोई सल्फी साहब स्पीकरी रखी है साइकिल ते स्पीकरी दे विच ऐलान की हो रहा है सारी उम्र आटा गुन्निया लखां कीते पेड़े गई जवानी हाथ नहीं आउंदी कोई नहीं लगदा नेड़े लोए लैलन तो पापड़ तौहीद जे तौहीद कि सारी उम्र आटा गुन्निया लखां कीते पेड़े गई जवानी हाथ नहीं आउंदी कोई नहीं लगदा नेड़े और स्पीकरी दे विच ऐलान कर रहा साइकिल दे उत्ते और साइकिल वाला ऐलान पिया करदा नाले पापड़ वेचदा जा रहा है रोजी हलाल कमा रहा है नाले तौहीद सुना रहा है कि जवानी चली जाए वापस नहीं आउंदी पीर बुढ़ा हो जाए फकीर बुढ़ा हो जाए इमाम बुढ़ा हो जाए हुक्मरान बुढ़ा हो जाए पहलवान बुढ़ा हो जाए मुफ्ती बुढ़ा हो जाए अल्लामा बुढ़ा हो जाए मुनाजर बुढ़ा हो जाए और दोस्तों वो चल नहीं सकता फिर नहीं सकता बोल नहीं सकता आसमान तो आवाज आउंदी है दुनिया सारी कमजोर है अर्श वाला कल्ला ही शाजोर है और चौहान नारा उदो मारेगा जो मैं मर गया की मसला अल्लाह मेरे अजीजों अल्लाह दे वली दी अलामत माशाल्लाह प्रोग्राम सुन लो शान मोहम्मद मुस्तफ़ा कहो मिल के सल्लल्लाहु अलैहि वसल्लम माशाल्लाह मुबल्लिग़ इस्लाम मुनाज़िर इस्लाम उस्तादुल असातिज़ा उस्तादुल उलमा इंतहाई मुखलस ते इंतहाई मुकर्रम साडे लई काबिले इज्जत ते काबिले एहतराम प्रोफेसर कारी मोहम्मद सईद कलेरवी साहब हफिज़हुल्लाह ताला बड़ी प्यारी कॉन्फ्रेंस करवा रहे ने 5 नवंबर बरोज सोमवार जगह कलेर वाला माशाल्लाह अपने गांव दे अंदर मुनाज़िर इस्लाम हजरत मौलाना असमतुल्लाह ज़हीर साहब किले वाले और शेर इस्लाम हजरत मौलाना मोहम्मद हनीफ रब्बानी साहब और मुबल्लिग़ इस्लाम कारी मोहम्मद यासीन बलोच साहब और हजरत मौलाना मैं इंशाल्लाह सारे कहो इंशाल्लाह ओ बलोच है ना हजरत बलोच दी एक अपनी सोच है उत्ते रखो बलोच ते ओदी अपनी सोच अगले दिन मैं ते सैयद सफ्तैन शाह साहब स्टेज ते बैठे सा दोनों ते बलोच आ गया ते बलोच ना कहंदा दो शेर स्टेज ते बैठे ने मैं बिल्ली विच फस गई मैनू डर पिया लगदा दो शेर स्टेज ते बैठे ने मैं विच बिल्ली कित्थों आके फस गई प्यार है आजिज़ी इनकिसारी दी अलामत अपने आप नू कदी ना कहो मैं बड़ा लामा मैं बड़ा फहामा और जेड़ा खुद कहे ना मैं बड़ा कुछ हाँ लोकां दी नजरां च रब गिरा देंदा है जेड़ा कवे मैं कुछ भी नहीं अर्श वाला अपनी रहमत दी नजर करके चमका देंदा है कदी ना कहो कि मैंने मदीना यूनिवर्सिटी को टॉप किया है आप मुझे जानते नहीं है मैं ईरान गया मैं
जापान गया, इंग्लिस्तान गया, अभी मैं कनाडा से आ रहा हूं, कल मैं जापान जा रहा हूं। मत इस किस्म की बात करो। और सुनो फरमान मुस्तफा अलैहिस्सलाम, मन तवाज़ा लिल्लाहि रफ़ाहुल्लाह। मेरे पाक नबी अलैहिस्सलाम ने फरमाया, जो रब दी खातर नीवा पै जांदा है, सारे जहान तो उच्चा अल्लाह उन्हों उच्चिया कर देंदा है। अल्लाह तू अपनी रहमत दे नाल सानू इज्जत अता फरमा। कदी वेख्या नहीं दे बाबा जी ने एक बीबी नू वेख्या, बाबे ने बीबी ने कड़ा पानी दा भरिया, इंज टाके लाए आ, ते बाबा जी वेख के कहन लगे, वाह ओए घड़िया तू किथे जा चढ़िया। वाह ओए घड़िया तू किथे जा चढ़िया। घड़ा सुबाने हाल नाल पता की कहंदा, पिंडों बाहर संवसदा उथे गया कमियार एक आ, उन्हें कईयां दे नाल पुट के लिया बोरे दे विच पा, फिर जमीन ते सुट के दिती डंडे नाल तौणी ला, मेरे मुंह विच पानी चो चो, मैनू आटे वांगू गो गो लिया सुपेड़ा बना, फिर पेड़ा बना के उन्हें लिया चक्कर उत्ते बिठा, मैनू जोर नाल कसूने मार के, मैनू जोर नाल कसूने मार के, जोर नाल कसूने मार के लिया सुपेट बना, फिर धागे दे नाल कट के लिया सु थले ला, फिर तत्वे दे नाल थापड़ के दिता सु धुप्पे पा, मैं अगे इश्क दा फूकिया उतों दिते सु लंबू ला, मैं इनिया मुसीबतां जाल के बाबा जी चढ़िया टाके आवे मकाम नहीं मिलता। मौलाना साहब रोल दियो अपने आप नू, अज एवें यजदानी नहीं हो रही, अज एवें अलामा नहीं हो रही। अल्लाह यजदानी अलामा दियां कुर्बानियां नू नजात दा जरिया बना दे, शुहदाए अहले हदीस दे जन्नती दरजात बुलंद फरमा, ऊंची कहो आमीन। और अलामा शहीद ने एक खिताब में यह बात भी फरमाई कि यूथ फोर्स के जवान अगर अपने आका की शुजात को अपने सीनों में भर ले, अहले हदीस यूथ फोर्स के जवान अगर अपने आका की शुजात के वारिस बन जाएं, तो दुनिया की कोई ताकत इनके मद्दे मुकाबिल खड़ा होने की जुर्रत नहीं कर सकती। और फरमाने लगे, मैं नौजवानों को ये पैगाम देना चाहता हूं, तो तुम उस नबी के मानने वाले हो, उस मुर्शद के, उस पैगंबर के, उस कायद के अलैहिस्सलाम के मानने वाले हो, जिस लीडर, कायद, जर्नैल और सिपा सलार ने तुम्हें यह सबक दिया, जिसने कहा कि मेरे मानने वालों की गर्दनें कट सकती है, गैर अल्लाह के आस्ताने पे झुक नहीं सकती है। नारे तकबीर, नारे तकबीर, शाने मुस्तफा, शेरे पाकिस्तान मौलाना मंजूर अहमद साहब, शुहदाए अहले हदीस, शुहदाए अहले हदीस, शाने मुस्तफा। इस वास्ते मेरे अजीजों, रब दी जात दे नाल प्यार और परहेजगार, अल्लाह सुब्हानहू व तआला दी जात दे दोस्त ने परहेजगार। सुनो कुरान पाक दा एक और फैसला, रब ने फरमाया, वसीकल्लज़ीना तक़ौ रब्बहुम इलल जन्नति ज़ुमरा हत्ता इज़ा जाऊहा व फुतिहत अबवाबुहा व क़ाल लहुम ख़ज़नतुहा सलामुन अलैकुम तिबतुम फदखुलूहा खालिदीन। एक बारी फिर कहो सुभान अल्लाह। परहेजगारां नूं अल्लाह जन्नत दी तरफ तोड़ देगा क़यामत वाले दिन। तर्जमा मैनू याद आया, तर्जमा शायर इस्लाम, शायर इनकिलाब हजरत मौलाना अब्दुल वहीद रब्बानी साहब रहमतुल्लाह अलैह तर्जमा कर गए, आमन ला मन ला आमन ला आमन ला कुरान दा कहना, जे तू जन्नत विच घर लैना, आ लग जा नबी दे आके, रब देवेगा जन्नत आपे, ना कर तू जुल्म ते पापे, इथे बैठ सदा नहीं रहना, फिर चल खा फिर चल
चल चल चल फिर चल आ पहला की कहते ने आ मन ले आ मन ले मन ते फिर की आंदे ने दूसरा शेर फिर चल फिर चल मक्के बैतुल्ला करे माफ गुनाह तेरे अल्लाह फिर चल हम के बैतुल्ला करे माफ गुनाह तेरे अल्लाह ओदी रहमत दा फड़ पल्ला दर उस दे बैरो लैना फिर सोना शहर मदीना जिथे लेटे नबी नगीना जिदे वर्गा होर कोई ना असा ए गल कहिंदे रहना। आज मुझे हजरत सल्फी साहब के बयान से ऐसा एक नायाब नुक्ता मिला है जो इससे पहले मैंने कभी किसी से नहीं सुना। हाय हाय मेरे अल्लाह, जिस तरह कलमा पढ़े बगैर कोई मुसलमान नहीं हो सकता, इसी तरह फातिहा के बगैर नमाज नहीं हो सकती। कलमा पढ़न तो बगैर बोलो कोई मुसलमान हो सकता, इसी तरह फातिहा बगैर नमाज बंदियां दी समझ नहीं आती। फजर दी नमाज, जोहर, असर, मगरब, इशा नमाज दे अंदर फातिहा पढ़ दे नहीं ते हुक्के ते आदरा पढ़िया जे फातिहा अगे हुक्का पिया। अल्लाह मैं एक दुआ करन लगा, मालका सारियां नू सूरह फातिहा पढ़न दी तौफीक अता फरमा। आखो मिल के आमीन। शाहुल कुरान साहब याद आए रहमतुल्लाह, शाहुल कुरान साहब याद आए रहमतुल्लाह अलैह। साडा पीर बदरे हजरत सल्फी साहब गल सुन वाली जे, साडा पीर बदरे मुनीर सोनिया ताइयों हो गया सोने दे मुरीद सोनिया। सारे जग नालों सोने दा शान उच्चाए, नाले मेरे सोने नबी दा फरमान उच्चाए। कौल छड़ के ते मन्नीए हदीस सोनिया ताइयों हो गया अहले हदीस सोनिया। काजी अब्दुल वहीद यार मेरे वाली नारे क्यों नहीं मार नारा तकबीर। शेर पाकिस्तान मौलाना मंजूर अहमद साहब, शेर पाकिस्तान मौलाना मंजूर अहमद साहब। काजी मेरा पुत्र है काजी अब्दुल वहीद, मैं काजी अब्दुल रशीद साहब दा पुत्र हाँ, ये मेरा पुत्र है काजी साहब सल्फी साहब दे पुत्र ने। आज कैसा सिलसिला रहा आज। हाँ वेखो काजी अब्दुल वहीद की गल हो गया, सिस्टम ही अजीब है, सिस्टम हाँ सिस्टम ही बड़ा अजीब है। हजरात तवज्जो फरमाना, मैं जेड़ी गल पिया करना, अल्लाह दी साथ दे कोलों डरन वालेयां दा कितना मकाम। अल्लाह दे वली ने रब तो डरन वाले, वलो अन्ना अहलल कुरा, कुरान है कुरान, वलो अन्ना अहलल कुरा आमनू वत्तकू लफतहना अलैहिम बरकातिम मिनस समाए वल अर्ज़। अल्लाह सुब्हानहू व तआला ने ऐलान फरमाया और जनाब सिद्दीक दे बारे और पाक पैगंबर अलैहिस्सलाम दे बारे इको आयत दे अंदर तज़किरा फरमाया, वल्लज़ी जाअ बिस्सिद्क़ व सद्दक़ बिही उलाइका हुमुल मुत्तक़ून। सिद्दीक़ अकबर रज़ी अल्लाह ताला अन्हो मनन वाले, पाक पैगंबर अलैहिस्सलाम तशरीफ ले आने वाले। रब फरमांदे ने जेड़ी हस्ती सच लैके आई वो भी परहेजगार, और जे शख्सियत ने मन्निया वो भी परहेजगार। कायनात दे रब ने दस दिता कि बदरे मुनीर सारी कायनात विचों आला ते अबू बकर सिद्दीक पूरी उम्मत विचों आला। आंखों मिल के रजी अल्लाह ताला अन्हु। कितना बुलंद मकाम
ہے پایا صدیق نے بستر نبی دے کول لگایا صدیق نے. مل کے کہو اچھی آواز نہ. آقا نے سب دے کر سے ادا دنیا تے کر چڑے محشر نو رب تو لینا بقایا صدیق نے محشر نو رب تو لینا بقایا صدیق نے دیندارا سی مثال جہاں اس یار غار دی ایسا وفا نو تاج پہنایا صدیق نے. شان مصطفیٰ شان صدیق اکبر حضرت مولانا منظور احمد صاحب. ہاں ضرور انشاءاللہ. حضرات وجہ فرمانا اللہ سبحانہ و تعالی دی ذات دے نال پیار پر ڈریے اس رب تو مقام چاہندے ہوتے. حضرت یوسف علیہ السلام دے پائی گئے نا تے یوسف علیہ السلام فرماندے نے حل علمتم کی ٹائم ہویا کی ہویا 7:30 بس میں ختم کر لوں. حل علمتم ما فعلتم بیوسف واخیہ اذ انتم جاہلون. کیا تو انہوں پتا ہے جو تسا یوسف دے نال علیہ السلام اور او دے پائی نال سلوک کیتا جدوں تو انہوں پتا نہیں سی تے پتا کی کہندے نے یار کیتے تو یوسف ہی تے نہیں. مل کے کہو سبحان یار کیتے یوسف ہی تے نہیں. آپ فرما دے نے قال انا یوسف میں یوسف ہاں وہذا اخی اے میرا بھائی بنیامین ہے. گل سنیا ذرا تے کی فرماندے نے قد من اللہ علینا قد من اللہ علینا انہ من یتق ویصبر فإن اللہ لا یضیع اجر المحسنین. آپ فرماندے نے میں یوسف ہاں میرا بھائی بنیامین ہے. رب نے ساڈے تے بڑا احسان کیتا ہے جیڑا اللہ تو ڈرے تے صبر کرے اللہ ایہو جیاں دے اجر نو ضائع نہیں کردا. آؤ پھر اللہ کو دعا کریے زندگیاں جیڑیاں باقی دیاں نا ساڈیاں اللہ دین والیاں بنا دے. آکھو اللہ نیکیاں والیاں بنا دے. بندے آ تو حکم من لے بندے آ تو حکم من لے سونے رب دے زندگی دے سا نہیں ہو مل لب دے موتوں پیچھے ویلا نہیں ہو ہاتھ آونا نیکیاں کمال ہے جنہ نال جاونا. پاک پیغمبر علیہ السلام دا فرمان سننا. آپ نے حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ نو فرمایا ابو ذر تینوں دسا عقل مند کون ہے؟ عقل مند ہوئے جڑا سوچ کے بات کرے. کہو سبحان اللہ. سوچ کے فیصلہ کرے سوچ کے بات کرے اور جڑا سوچ کے فیصلہ کرے سوچ کے بات کرے او تے عقل مند ہے. تے سونیاں تہاڈی عظمت تو صدقے جاواں جنہ ہر گل ہی رب دی مرضی دے مطابق کیتی جنہاں نے ہر گل اللہ پاک دے حکم دے مطابق کی تھی. یہ تائیں تے اسی کہنے ہیں پیر گل کرے فقیر گل کرے علامہ گل کرے رانا گل کرے ٹوانا گل کرے سیانا گل کرے دنا گل کرے اچا گل کرے نیواں گل کرے پینڈو گل کرے شہری گل کرے استاد گل کرے شاگرد گل کرے شاگرد گل کرے پہلوان گل کرے مسجد دا امام گل کرے سردار تے نمبردار گل کرے اور زرداری تے راجہ شباز تے نواز گل کرے. پہلا سوچ تے پھر من جدو بدر منیر علیہ السلام دا فرمان آئے وہ دو پہلا من تے پھر سوچ ساریاں عقلاں سرکار دے قدماں چ رکھ دے. تو بن جا نبی پاک دا غلام رب بنائے گا جنت چ اپنا مہمان. آ سونے نبی دا تابعدار بن. کہو مل کے صلی اللہ اچھی آواز نہ
صلی اللہ علیہ وآلہ وسلم. اور دوسری گل سننا، تقوی کیا ہے؟ تقوی پرہیزگار کون ہے؟ فرمایا جیڑا مخلوق کو سوال نہ کرے اللہ کو سوال کرے، مخلوق تو سوال نہ کرے. اور تیسری بات میرے پاک نبی علیہ السلام نے فرمایا خاندانی دی علامت ہے کہ جدا اخلاق چنگا ہوئے. بہکی شریف دے اندر روایت موجود ہے، کیڑا حسب نسب والا ہے؟ جدا اخلاق چنگا ہے، پرہیزگار ہوئے، جڑا مخلوق تو نہیں اللہ ہی تو سوال کرے. اور دنات عقل مند کیڑا؟ جڑا سوچ کے فیصلہ کرے، سوچ کے گل کرے. آخری گل تے میں تواڈے کولوں اجازت چاہنا، پاک پیغمبر علیہ السلام ارشاد فرماندے نے من احب ان یکون اقوی الناس، من احب ان یکون اقوی الناس فلیتوکل علی اللہ. میرے پاک نبی علیہ السلام ارشاد فرماندے نے جیڑا اس گل نو پسند کردا ہے میں ساریاں تو طاقتور بن جاواں، اونوں چاہیدا کہ اللہ ہی تے توکل کرے. اگے لفظ ومن احب ان یکون اغنی الناس، جیڑا اس گل نو پسند کردا ہے میں سب تو زیادہ مالدار بن جاواں. پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا مال او دے کول ہے او دے تے بھروسہ نہ کرے، اس مال تے بھروسہ کرے جیڑا اللہ دے کول ہے. کیونکہ انسان دا مال مک جاندا، رحمان دا خزانہ نہیں مکدا. تیسری بات پاک پیغمبر علیہ السلام نے فرمایا وَمَنْ أَحَبَّ أَن يَكُونَ أَكْرَمَ النَّاسِ فَلْيَتَّقِ اللَّهَ عَزَّ وَجَلَّ. میرے پاک نبی علیہ السلام نے فرمایا جیڑا چاہتا ہے میں سب تو زیادہ عزت والا بن جاؤں، انہوں چاہیدہ کہ اللہ ہی دے کولوں ڈریا کرے. سبحان اللہ. راس الحکمت، راس الحکمت مخافت اللہ. میرے پاک نبی علیہ السلام فرماندے نے دنائی دی جڑ اللہ دا ڈر ہے. جتنا کسے وچ اللہ دا ڈر زیادہ ہوئے گا، انج کہہ لو جتنا کوئی پرہیزگار زیادہ ہوئے گا، اتنا اللہ دا عبادت گزار زیادہ ہوئے گا، اتنا نبی پاک دا حبدار زیادہ ہوئے گا، اتنا وفادار زیادہ ہوئے گا، اتنا حیادار زیادہ ہوئے گا، اتنا ہی ماپیاں دا میرے دوستو فرما بردار زیادہ ہوئے گا. آؤ اللہ سانو عمل دی توفیق دے. وآخر دعوانا ان الحمد. جزاکم اللہ تعالی خیر، جزاکم اللہ تعالی. اب یہاں بیٹھنا تو نہیں نا؟ چلیں.